الحمد لله الذي خلق الأرضين والسماوات والصلاة والسلام على محمد صاحب المعجزات وعلى آله وأصحابه ذوي الكرامات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا صدقت يا رب العالمين وصدقت يا رسولي يا رحمة للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ بک یا حبیب اللہ، پھر پڑھیں الصلاۃ وعلی آلک واصحابک یا خاتم النبیین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بحمد اللہ تعالی ماہ ذوالحج شریف کی 8 تاریخ ہے اور عرب شریف وچ اج 9 ذوالحج مبارک ہے۔ پوری دنیا رنگ و بو وچوں فرزندان توحید اور عاشقان مصطفیٰ مکہ مشرفہ دیاں وادیاں وچ اکھٹے نے اور فریضہ حج انجام دے رہے نے۔ میرا دل کر دے کہ اج جمعۃ المبارک دے اس حسین اجتماع نبی پاک صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم دے حجۃ الوداع دا مبارک قصہ آپ نو سنا کے جاواں۔ جڑی آیت مبارکہ میں دوران خطبہ تلاوت کیتی ہے اسی تو گفتگو دا آغاز کریں گے۔ اس حج نو حجۃ الوداع بھی کیا جاندہ ہے کیونکہ اے آخری نبی دا آخری حج مبارک سی، اور اس حج نو حجۃ البلاغ بھی کیا جاندہ ہے۔ نبی کریم رؤوف الرحیم علیہ التحیۃ والتسلیم نے 9 ذوالحج شریف نو میدان عرفات شریف اندر خطبہ ارشاد فرما کے صحابہ کرام نو پوچھیا سی بھئی لوگو میں تو آڑے تک اللہ دا دین صحیح پہنچا دیتا ہے نا، میں دین متین دی ابلاغ و تبلیغ دا فریضہ صحیح طور تے ادا کیتے بطریق احسن انجام دیتا ہے۔ صحابہ کرام نے نعرہ مار کے آکھیا سی جی حضور دی کوئی شک ہی نہیں۔ چنانچہ اس حج
نو حجۃ البلاغ کیا جاندہ ہے۔ اور تیسرا نام اسی حج دا ہے حجۃ الاسلام، کیونکہ جدوں سرکار کائنات علیہ السلام نے موٹے موٹے سنہرے اصول حجۃ الوداع دے موقع تے خطبہ پاک دے اندر ارشاد فرمائے نا، صحابہ کرام نو پوچھیا کہ میں تواڈے تک اسلام پہنچا دیتا، قرآن پہنچا دیتا۔ صحابہ نے نعرہ مار کے عرض کیتا ادب نال جی سونے آپ بحمد اللہ تعالی تسی اللہ دا دین، اللہ دا قرآن، شریعت دے سنہرے اصول، ضابطے، قوانین ساڈے تک سونے طریقے نال بطریقے احسن بہم پہنچا دیتے نے۔ سرکار کائنات نے آسمان وال ویکھ کے عرض کیتا مولا گواہ ہو جا۔ چنانچہ اللہ پاک جل شانہ نے قرآن پاک دی اے آیت نازل فرمائی۔ اللہ پاک دا پیارا کلام چھٹا پارا سورۃ المائدہ دی آیت نمبر 3، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام اللہ فرماندہ ہے آج دا دن اے اسلام دیو سپترو، اے عقیدہ توحید رکھن والیو، عقیدہ ختم نبوت رکھن والیو، اے میدان عرفات وچ اکٹھے ہو کے اللہ دی عبادت کرن واسطے آن والیو، سن لو آج دے دن اکملت لکم دینکم، میں تواڈے واسطے تواڈا دین مکمل فرما چھڑے آج دے دن میں تواڈے واسطے تواڈا دین مکمل کر دیتا ہے۔ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اور میں تواڈے واسطے اپنی نعمت تواڈے اتے تمام کر دیتی ہے۔ وَرَضِيتُ، اور میں راضی ہو گیا لَكُمُ الْإِسْلَامَ دِينَ، تواڈے واسطے تواڈے دین اسلام اتے میں قربان جاواں میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نے امام ابو عیسیٰ محمد بن عیسیٰ الترمذی علیہ الرحمہ دی السنن دی حدیث نمبر 815 دے مطابق اپنی مبارک زندگی وچ 3 مرتبہ حج فرمایا۔ چنانچہ امام ترمذی نقل کر دینے صحابہ کرام ارشاد فرما دینے ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حج ثلاثہ حجاجن، نبی کریم علیہ السلام نے اپنی مبارک ظاہری حیات پاک دے اندر 3 مرتبہ حج فرمایا، حجتین قبل ان یحاجر و حجتن بعد ما یحاجر، 2 مرتبہ حج ہجرت تو پہلے مکے چ کیتا، تیسری مرتبہ ہجرت فرما کے جدو مدینے آگئے نا اتھوں جا کے مکہ شریف چ تیسرا تے آخری حج مبارک فرمایا۔ بلکہ امام اجل امام قسطلانی علیہ الرحمہ مواہب اللدنیہ بالمنہ المحمدیہ دے اندر نقل کر دینے امام ابن اثیر الجزری دے ریفرنس دے نال لکھ دینے کان رسول اللہ یحج کل سنت وقبل ان یحاجر، نبی پاک علیہ السلام جس ویلے تک ہجرت فرما کے مدینہ شریف نہیں نہ گئے، سرکار کائنات اعلان نبوت تو بعد اپنی پوری مکی زندگی دے اندر ہر سال حج فرماندے ہوندے سن۔ آج دی تقریر اچھوتی تے نرالی تقریر ثابت ہوئے گی۔ آج دا عنوان تسی مکمل عنوان بیٹھے پہلی مرتبہ زندگی چکٹھا ایک کو جگہ تے سماعت کرو گے، حجۃ الوداع تسی نصاب دیاں کتاباں چ پڑھ دے رہے ہو، لیکن آج دی تقریر انتہائی ڈیفرنٹ ہوئے گی، انتہائی منفرد تے قبلہ بے قراراں دے قرار دی اور بے چینہ دی چین دی حیثیت رکھن والی تقریر ثابت ہوئے گی۔ صدقے جاواں مصطفیٰ کریم علیہ السلام ہر سال قبل از ہجرت مدینہ حج فرماندے ہوندے سن، پر اے حج فرض حج نہیں سی، نفلی حج سی، کیونکہ حج تے فرض ہویا ہے 9 ہجری دے
دے اندر جدوں اللہ پاک جل شانہ نے قرآن پاک دے اندر حکم حج نازل کیتا فرضیت حج دا حکم نازل ہویا اللہ دا پیارا کلام چوتھا پارا سورۃ آل عمران دی آیت نمبر 97 وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ بلند آواز سے سبحان اللہ اللہ کے قرآن سے پیار کرنے والے بولیں گے سبحان میں قربان جاواں اللہ فرماندا ہے اللہ دی طرفوں لوگاں اُتے اس حج اس گھر دا حج فرض قرار دے دیتا گیا ہے جدے کل استطاعت ہمت توفیق ہے صدقے جاواں اللہ فرماندا ہے ومن کفر کہ جس بندے نے انکار کیتا فرضیت حج دا پھر یاد رکھے فإن اللہ غنی عن العالمین او کائنات دا شہنشاہ او اللہ ہے نا جڑا کلا ہے نا تے جڑا اللہ ہے نا او العالمین تو بے پرواز آتے اللہ بہت شکریہ قبلہ توجہ تے پیار چاہواں گا آمینہ دلال نبی باکمال علیہ السلام نے سن 10 ہجری دے اندر جدو ماہ ذوالقعدہ آیا نا صحابہ نو اکٹھیاں کر کے فرمایا بیلیو اس سال میرا حج کرن دا ارادہ ہے جننے جانا ہے تسی بھی آ جاؤ تیاریاں کر لو میرے نال رل جاؤ صدقے جاواں او چھوٹے چھوٹے ہوندے ساں تے مسجد وچ قبلہ جدوں سپیکر کھلدا سی تے آواز آوندی سی بیڑا محمد والا لیندا پیا تاریاں جس نے مکے وچ جانا کر لو تیاریاں صحابہ نے تیاریاں کرنیاں شروع کر دتیاں جنہوں نے سرکار دا اعلان سرکار دی مجلس پاک وچ بیٹھ کے سماعت کیتا انہاں نے غائبینوں غائبات تک پہنچایا انہاں نے اگے گل مدینے چ پھیل گئی جویں جنگل چ اگ پھیل دی ہے مدینے دے نواحی علاقیاں چ رورل ایریاز وچ گل پہنچی آباد رہو قبلہ پھر گل پھیل دی عالم اسلام وچ پہنچ گئی تے مسند امام احمد دے اندر لکھیا ہویا ہے ثم اذن فی الناس بالحج لوکاں وچ حج مصطفیٰ دا اعلان کر دیتا گیا سنیو اپنے گھر تک چوم دے جاؤ گے صحابہ پتہ اعلان کر کے کی کہندے نے ان رسول اللہ حاج ھذا العام او لوگو سنو اس سال آمنہ دے لال نے حج کرنا جے جنہیں سرکار نال حج کرنا ہوئے چھیتی مدینے پہنچ جائے اونچی آواز سے یار آباد رہو قبلہ وہ جلدی طیبہ دیاں وادیاں وچ حضور دی صحبت وچ پہنچ جائے دیکھیں تھوڑی جی کو کھول دیا جدو میں ترنم چ تقریر کردہ ہوں نا پھر تھوڑی جی کھول دیا کرو مہربانی اللہ تواڈے رزق حلال وچ نزول برکت فرمائے میں صدقے تے قربان جاواں نبیاں دے سردار تیاری پہ کر دینے ادھر صحابہ کرام تک خبراں پہنچ گئیاں امام احمد نقل کر دینے سونے دی سیاہی نہ لکھن دے قابل لفظ نے امام احمد دے نقل کردہ لکھ دینے فنزل المدینہ بشر کثیر مدینے وچ قافلے آکے ڈیرے لان لگ پے کوئی ادھروں پہ آؤندہ ہے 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 صدقے جاواں کوئی کھوڑے تے چڑھ کے پہ آؤندہ ہے کوئی اونٹ تے چڑھ کے پہ آؤندہ ہے کوئی پیدل پہ آؤندہ ہے مدینے وچ قافلے آن لگ پہ کلیجے تے ہاتھ رکھے جملہ بڑا بڑا دین لگا کلہم یلتمسون ان یحجا ویأتم برسول اللہ ویفعل مثل ما یفعل ہر بندے دی خواہش ایک ہوئی ہے اور میں بھی سرکار نال رل کے مکے دی وادی چ پہنچاں تے حج کر کے آواں
میں بھی انجے ہی حج کراں جس طرح سرکار حج کرن میں مصطفیٰ پاک دیاں سنتاں تے عمل کردا جاواں جویں جویں آمنہ دا لال کردا جائے میں سرکار دیاں اداواں نو ادا کردا جا جنہاں نو اج دا عنوان پسند آ رہا ہے مل کے کہن گے سبحان اللہ صدقے جاواں میرے دوستو دوروں دوروں لوگ اکٹھے ہو گئے ایک روایت دے مطابق ہزاراں بندے ایک روایت دے مطابق 1,00,000 تو اتے بندے اکٹھے ہو گئے ایک روایت دے مطابق 1,14,000 ایک روایت دے مطابق 1,24,000 حاجی اکٹھے ہو گئے میں پتہ نہیں کی کہی جانا سیرت دیاں کتاباں جو پڑھ رہے ہیں گپ نہیں مار رہے قبلہ توجہ تے پیار نل سماعت کرنا چلو جڑیاں کتاباں دے میں حوالے دینا بیٹے تہاڈی دسترس وچ نہیں ایک کتاب عبدالمصطفیٰ اعظمی علیہ الرحمہ دی مشہور کتاب سنیاں دے تقریباً سارے گھراں وچ موجود ہوندی ہے اے دا نام ہے سیرت مصطفیٰ او دے وچ حجۃ الوداع والا چیپٹر کڈ پہلیاں لائناں وچ ہی لکھیا ہویا ہے سرکار کائنات نال حج دا ارادہ لے کے جنہاں نے حج کرن واسطے جانا سی 1,24,000 صحابی سن اونچی آواز سے سبحان اللہ تاجدار ختم نبوت ہر بندے دی خواہش کوئی ہے میں سرکار دے نال مناسک حج ادا کرن واسطے وادیان مکہ وچ پہنچا میں قربان جاواں قبلہ توجہ کرو گے تے دلچسپی بھی ودے گی سرور بھی آئے گا سواد بھی ملے گا ثواب بھی ملے گا صحابہ کرام نے تیاریاں کر لیاں لیکن کچھ تقدیر جنہ دی تقدیر وچ نہیں سی اور رہ گئے حج تو اور خسرے اور چیچک دی بیماری مدینہ شریف تے حملہ ور ہو چکی سی صدقے جاواں کئی صحابی نہیں جا سکے تے جڑے نہیں جا سکے میں سنن ابی داود شریف دی حدیث نمبر 1990 وچوں دسن لگا انہاں نو سرکار نے کنج خوش کیتا او نبی تے ساریاں دا ہی نبی ہے نا اسی گناہگار ہاں پر آمنہ دا لال تے ساڈا ساریاں دا غم خارے نا ایک صحابیہ پتہ کی بولی حدیث نمبر 1990 ابو داود شریف دی کٹ کے جا کے گوگل تو پڑھ کے مزہ لے ہو جتنی مرتبہ پڑھو گے اکھاں ضرور پھچن گیاں ساڑیاں عورتاں ساڑے گلو کی منگ دیاں نے ہاتھ پڑھ کے کہہ دیاں نے پپو دے بابا منو مہنگا میک اپ دا سامان لے آکے دیو میں ساڑی بننی ہے میں دوپٹہ لینا ہے میں چادر لینی ہے عید آ گئی ہے منو ہش پپی دی جتی لے آکے دیو منو بور جان دے شوز لے کے دیو منو مہنگی کاٹن دا سوٹ لے کے دیو ساڑیاں عورتاں نے کی منگنا ہے خواہش تے ویکھنی ہے تے صحابیہ دی ویکھ ہاتھ پکڑ کے چوم کے پتہ کی کہندی ہے میں زندگی چ تواڈے کولوں کچھ نہیں منگیا میرے بچیاں دے بابا اج میں تواڈے کولوں ایک چیز منگن لگی آہجانی مع رسول اللہ زندگی چ پہلی تے آخری مرتبہ منگنا چاہنی ہاں مینوں آمنہ دے لال دے نال حج کرا بولنا یار بولنا سبحان اللہ اللہ ہو جی عشق سانو ساریاں نو عطا کرے رو کے تڑپ کے کہندی ہے میرے سرتاج اگر مینوں کچھ دینا جے مینوں اللہ دے پیارے حبیب دی معیت وچ حج بیت اللہ کران دی سعادت حاصل کرا دیو میں قربان جاواں صحابی رو کے کہندے میں تیری خواہش تو قربان جاواں میں تیری حسرت تو نثار جاواں لیکن میرے کل استطاعت نہیں پہنچن دی طاقت نہیں میرے کل سواری نہیں انہیں اشارہ کر کے آکھیا او جڑا اونٹے اخی او تے زاکا حبیسن فی سبیل اللہ او تے میں اللہ دے رستے وچ جہاد واسطے وقف کر دیتا ہے مختص کر دیتا ہے صدقے جاواں انہیں آکھیا کولوں فتوے نہ دیو پیارے مصطفیٰ دے صحابی ایک باری سرکار نو تے پوچھاؤ ایک تے سوال سرکار کائنات نو میں پوچھنا ہے جناب قمر زمان صاحب ایتھے ساڈے نزدیک آ جاؤ تھوڑا جا سانو بھی حوصلہ ساڈا بلند ہو جائے گا اللہ تواڈے ایک ایک قدم تے تانوں ارباں خرباں نیکیاں عطا فرمائے کیا بات ہے تواڈی میں صدقے جاواں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی صحابیہ کہندی ہے نالے اے مسئلہ حضور کولوں پوچھ کے آنا نالے سیکنڈ مسئلہ اے پوچھ کے آنا سرکار کائنات
سنگت نو پوچھنا تواڈی کنیز پہ کہندی ہے اگر تواڈے نال کوئی بندہ کوئی عورت حج کرن دی سعادت حاصل نہ کر سکے کوئی تقدیراں دا ماریا نصیباں دا ہاریا جے بل فرض نہ پہنچ سکے پھر او کی کرے او تے محروم رہ گیا نبی پاک دی بارگاہ وچ صحابی آیا قدماں تے ہونٹ روک کے کہندے سونیا میری بیوی دا سلام عقیدت و الفت قبول کرا نالے انہیں مسئلہ پوچھیا ہے مینوں کہندی ہے میں حج کرنا ہے سرکار دی نال میں آکھیا میرے کول ایک کوئی اونٹ ہے جڑا میں جہاد فی سبیل اللہ واسطے اللہ دے رستے وچ وقف کر دیتا ہے میرے کول ہور سواری کوئی نہیں تے انہیں آکھیا سرکار نو مسئلہ پوچھ کے آ سرکار دے چہرے تے مسکراہٹ آ گئی فرمایا میرے صحابی او تو جا سکنا ہے جے چاہویں تے اسے اونٹ تے حج کرا سکنا ہے حضور میں جہاد واسطے مخصوص کیتا ہے فرمایا کہ جہاد اللہ دے رستے وچ ہوندا ہے حج وی تے او دے رستے وچ ہوندا ہے نا قاری صاحب بہت شکریہ کیا بات ہے تواڈے حسن سماعت دے اللہ تانوں سلامت رکھے ہن دوسرا مسئلہ انہیں پوچھیا میری بیوی کہندی ہے سونیا جڑا تواڈے نال اس سال نہ جا سکے مقدراں دا ہاریا بختاں دا ماریا او کی کرے آمینہ دے لال دے چہرے تے اداسی آ گئی اکھاں وچ آن والے ہنجو صاف کیتے فرمایا او خسرے تے چیچک دے بیمار لوگ جڑے میرے نال حج کرن دی خواہش رکھ دینے پر جا نہیں سکدے اونا سمیت ایس میری صحابیہ واسطے اعلان ہے فرمایا جا کے کہہ دیویں اپنی بیوی نو نبی پاک نے ارشاد فرمایا انہا تعدل حجتم معی یعنی عمرتن فی رمضان جڑا بندہ عذر شرعی دے سبب نال میرے نال حج کرن تو محروم رہ جائے ٹینشن نہیں لینی حسین دا نانا جو ہے میں اعلان پیا کرنا جیڑا میرا امتی صدقے دل دے نال رمضان شریف وچ جا کے عمرہ کر لے گا نا انجے ہی سمجھے میں حسین دے نانا ابو دے نال رل کے حج کر کے آیا خوش الحمدللہ جنہوں تقریر پسند آئیے بولن گے سبحان اللہ کیا بات ہے تواڈی ایک مرتبہ پھر دب کے کہہ چھڑو سبحان اللہ قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا جن نے عمرہ کیتا رمضان المبارک دیاں مبارک ساعتاں وچ انجے ہی سمجھو جویں اپنے نبی دی صحبت و معیت وچ حج کر کے آیا ہے قربان جاواں اے میرے نبی دا ظرف ہے اے میرے نبی دا پیارے اپنی امت دے نال پھر تیاریاں ہو گئیاں حج دیاں 1.25 لاکھ صحابہ دا مجمع میرے تے تواڈے کریم نبی علیہ الصلوۃ والسلام قبلہ جڑے رہ گئے میں انہاں دی گل نہیں پیا کردا اے بعض بندے کہندے نے جی 1.25 لاکھ ہی صحابہ سن صحابہ دی تعداد کسے بھی مستند روایت وچ مختص طور تے نہیں آئی لہذا کیا جا سکدا ہے کہ 1,24,000 اے جڑے حاجی گئے نے انہاں دی تعداد کتاباں وچ موجود ہے اس تو زیادہ صحابی سن جنہ دا پہلے انتقال ہو چکے یا جنہ نے قبلہ جنہ نے حجت الوداع وچ شرکت نہیں کیتی نہیں کر سکے قبلہ او سارے ملا کے کئی ہزار اتے ہو جاندے نے نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو نال لے کے نکلے حج دی تیاری کیتی مقام ذوالحلیفہ تے پہنچے جڑا اہل مدینہ دا میقات سی تے قبلہ میقات دی تعریف جان دے ہونا ایتھوں احرام بن کے جانا ہوندا ہے مدینے والیاں دا احرام بنن دی جگہ اے سی ایتھوں حج دی نیت کرنی سی سرکار کائنات رات ٹھہرے جدوں دن چڑھیا نا مصطفیٰ کریم علیہ السلام نے غسل فرمایا امہات المومنین سرکار دی ازواج مطہرات اور اہل بیت دیگر افراد سرکار دے نال سن اما عائشہ اگے ودیاں پتر میں گپ نہیں مارن لگا میں سیرت حلبیہ وچوں پڑھن لگا اما عائشہ کول خوشبو سی جدا نام سی زریرہ خوشبو مختلف قسم
قسم دیاں انواع دیاں خوشبوواں نو ملا کے مل بنائی جاندی سی بالخصوص دے وچ ملونی تے آمیزش بہت ہی ساری ہوندی سی کستوری دی اما عائشہ نے سرکار نو خوشبو لا دیتے ہجے تو انو پتہ ہی نہیں میں کی کہن لگا سرکار نو خوشبو لگا دیتی نبی پاک علیہ السلام نے اصل وچ مسئلہ سمجھانا سی کہ محرم حالت احرام وچ خوشبو سینٹ پرفیوم استعمال اتر نہیں کر سکتا بیٹے آباد رہو اللہ ایک ایک قدم تے ہزاراں نیکیاں عطا فرمائے لیکن سرکار کائنات نے مسئلہ دسنا سی کہ حالت احرام وچ منتقل ہون تو پہلے اگر کوئی مسلمان خوشبو دا استعمال کر لے تے او دی بدعت نہیں ہوئے گی مصطفیٰ دی سنت ہوئے گی او ورنہ میرے آقا دے وجود نو خوشبوواں دی لوڑ نہیں او میرے مصطفیٰ دے تے پسینے وچی اللہ نے خوشبوواں ایسیاں رکھیاں نے جڑا سونگ لیندہ ہے مصطفیٰ دا غلام ہو جا اسی واہ ساجد قادری پتر میرے مرید ہو اے میں شیر تو آڑے نام کرن لگا میں لکھے آئے کہ مشک و امبر نہ منگے جیڑا ایک بار سنگے مشک و امبر نہ منگے جیڑا ایک بار سب نے کہنا ہے مشک و جیڑا ایک بار سنگے منگے جیڑا کہہ لو جیڑا ایک کو امبر نہ منگے جیڑا کہ مشکو امبر نہ منگے جیڑا ایک بار سنگے او دے پسینے دیاں مہکاں عجیب نے او دے پسینے دیاں مہکاں بنے او دے پسینے دیاں مہکاں جنی جلدی پڑھو گے انی جلدی شیر ختم کر کے اگلی تقریر سے آ جاواں گا او دے پسینے دیاں مہکاں نے او دے پسینے دیاں مہکاں عجیب نے او دے پسینے دیاں مہکاں جتوں دی لنگ جاندہ ہے رستہ مہک جاندہ ہے آباد رہو جتوں دی لنگ جاندہ ہے رستہ مہک جاندہ ہے موسم بھی ٹھنڈا ہو گیا جی سبحان اللہ جتوں او لنگ جاندہ ہے رستہ مہک جاندہ ہے عربی نگینے دیاں مہکاں عجیب اللہ توڑے رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے عربی نگینے دیاں ہجے بھی نہیں سارے بندے بولے مہکاں عجیب نے نعرہ مار کے او دے پسینے دیاں نے او دے پسینے دیاں مہکاں نے او دے پسینے او میں شکرے جاواں تو آڑے کیا بات ہے او دے پسینے نے او دے پسینے ابنے او دے پسینے دیاں مہکاں عجیب نے عربی نگینے
سبحان اللہ. میں نثار جم وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. آباد رہو میرے دوستو. نبیاں دے سردار احمد مختار علیہ السلام سرکار کائنات نو خوشبو لگائی اماں عائشہ صدیقہ نے. پھر کچھ دیر گزرن تو بعد یاد رکھو مسئلہ یاد رکھو, احرام بندن تو پہلے خوشبو ایسی قسم دی لگانی جائز ہے. علماء کرام لکھ دینے کہ جس خوشبو دا وجود ختم ہو جائے چند سیکنڈ دے وچ چند منٹاں دے وچ جیڑی اپنا اثر چھڑے اپنا وجود چھڑے او خوشبو محرم نو احرام دی حالت وچ منتقل ہون تو پہلے او لگانی ٹھیک نہیں, مناسب نہیں, جائز نہیں. صدقے جاواں پھر نبی پاک علیہ السلام نے احرام دیاں چادراں بنیاں تے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے حج دی نیت کی تھی, حج پلس عمرہ دی نیت کی تھی. قبلہ حج دیاں تین قسمہ نے سر اٹھائیو, کتنیاں قسمہ؟ تین. ایک حج افراد, دوجا حج تمتع, تیجا حج قران. حج افراد کرن والا بندہ مفرد کہلاندا ہے. سادہ لفظاں چ سمجھو قبلہ حج افراد دی شکل ہوندی ہے کہ صرف حج واسطے احرام بنیا جاندا ہے اور ارادہ حج دا ہی ہوندا ہے تے حج ہی کیتا جاندا ہے. حج تمتع پاکستانی تے انڈین مسلمان اے حج کر کے آندے نے. حج تمتع کرن والا بندہ حاجی متمتع کہلاندا ہے. ایدی صورت اے ہوندی ہے کہ بندہ عمرے اور حج دونوں دا کٹھا احرام بندا ہے, حج تمتع دی نیت کردا ہے تے اوتھے جا کے نہ جدوں عمرہ کر لیندا ہے, عمرہ کرا کے قصر یا حلق کر کے پھر قبلہ احرام کھول دیتا جاندا ہے اور ایام حج وچ حج دے مناسک ادا کیتے جاندے نے. تے تیسرا حج حج قران, ساریاں حجاں چوں افضل حج حج قران. حج قران کرن والا حاجی مقرن یا پھر قارن کہلاندا ہے. اے دے وچ عمرہ کرن تو بعد حلق نہیں کیتا جاندا, قصر نہیں کیتا جاندا, بلکہ نال ہی پھر ایام حج دا انتظار کیتا جاندا ہے. حج کر کے 10ویں ذوالحجہ شریف نو قربانی کر کے پھر سر دے بال لوائے جاندے. او میں صدقے جاواں مصطفیٰ پاک علیہ السلام نے حج قران دی نیت کی تھی. احرام دیاں چادراں بنیاں. چادراں کی سی معمول دے مطابق, دو قیمتی چادراں نہیں سن, معمول دے مطابق چادراں. اونٹنی تے بیٹھے کجاوا بھی صرف 4 درہم دا سی. سرکار نے دعا منگی, اللہم حجت اللہ ریاء فیہا ولا سمعہ. یا اللہ کوئی ناز تے نخرہ نہیں, نمود تے نمائش نہیں, حج کرن آ رہے ہیں, اظہار عاجزی کرن آ رہے ہیں. پنڈوری چک فیصل آباد تو اور گوجرا شہر تو ایسا رانا برادری دے دوست میرے بیٹے آئے نے. اللہ پاک انہاں دیاں عزتاں وچ اضافہ فرمائے, اظہار محبت فرما دینے. پترو اللہ پاک تانوں خوش رکھے اور نبی پاک علیہ السلام دا صدقہ تواڈے پڑھولیاں چوں کدی دانا نہ مکے. میں قربان جاواں مصطفیٰ پاک علیہ السلام نے تلبیہ پڑھیا, لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. میں حاضراں اے اللہ, میں حاضراں, میں حاضراں. تسی بھی کہہ لو میں حاضراں اے اللہ, میں حاضراں. تیرا کوئی شریک نہیں مالکا, میں حاضراں. ہر قسم دی حمد تے تحمید تیرے واسطے سزاوار ہے. ساریاں نعمتاں جہان نو تو ہوئی وڈنے. ربا املاک و تملیک مملکتاں تیریاں, ملکیت ہر قسم دی تیری ہے. ربا تیرا کوئی شریک نہیں, میں حاضراں میرے ربا, میں حاضراں. حضرات گرامی سرکار کائنات نے تلبیہ صدائے لبیک بلند آواز نال آپ بھی لائی. اللہ تواڈے زیدی صاحب اللہ تواڈے اتھرواں نو قبول کر لے. صدقے جاواں سرکار آخری نبی دا آخری حج مبارک سن رہے ہو. آباد رہو قبلہ, چشمے ماں روشن دلے ماں شاد. اللہ تواڈیاں عزتاں وچ اضافہ فرمائے. آمینہ دے لال نے صدائے لبیک بلند کی دی تے
حضور نے صحابہ نو میں حکم پاک دیتا. اے جڑی حدیث پڑھ کے سناون لگا سنن ابن ماجہ شریف ابواب المناسک بک وائز نمبرنگ کے مطابق ابن ماجہ شریف دی حدیث مبارکہ نمبر 2923 پڑھن لگا. بیٹے علامہ اقبال نہیں بننا، سر اٹھاؤ. عن زید بن خالد رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم جاءنی جبریل علیہ السلام فقال یا محمد علیک الصلاة والسلام مر اصحابک فلیرفعوا اصواتهم بالتلبیت فإنها من شعار الحج او کما قال. سار اٹھائیو پترو، آج دا تو اڈا سفر رائے گا نہیں جائے گا. پڑیاں ساریاں نویاں گلاں تسی اپنے نال لے کے جانیاں نے. سرور کائنات نے مسکرا کے زلفاں لہرا کے فرمایا صحابہ جی حضور حکم ہوئے. فرمایا فرشتیاں دا سردار جبریل امین آ گیا ہے. مقام ذوالحلیفہ دی بات پیا کرنا. سرکار کائنات نے فرمایا جبریل نے آ کے قدمہ جو ڈیک کے عرض کیتا ہے ماہیہ عرشاں دے راہیہ. اللہ فرماندہ ہے کہ اپنے صحابہ نو حکم دیو کہ لبیک اللہم لبیک دی صدا ذرا اچھی ساری لان، کیونکہ فَإِنَّهَا مِنْ شِعَارِ الْحَجِّ اے حج دیاں نشانیاں چو امتیازی نشانی ہے. نعرہ رسالت. خرم قادری صاحب ساڑے مرید نے انہاں دا بچہ کرم رضا فلاں دے آرے بچے پا کے گئے نے تے ناراض نہ ہوئے. یار اصل چنا گرمی بہت زیادہ ہے تو دل نو گھبرا جیا پیندا ہے. ذرا اسی واسطے میں تھوڑا جا وچ وچ ریسٹ بھی لینا تاکہ میں پورا 1.5 گھنٹہ خطاب تانوں سنا جاواں. اللہ پاک تانوں سلامت رکھے. سمجھ آ رہی ہے گل دی؟ قبلہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دا یعنی ساڑھے آقا ختم نبوت دے تاجدار آخری رسول دا آخری حج پیا پڑھنا. جنہاں نو آج دی تقریر پسند آ گئی یہ کہہ دیں گے سبحان اللہ. میں نثار جامع احباب گرامی منزلت ہویا کہ نبی پاک علیہ السلام نے تلبیہ خود بھی اچھی آواز نل بلند آواز نل فرمایا. صحابہ نو بھی صدائے لبیک اللہم لبیک اچھی اچھی لگان دا حکم ارشاد فرمایا. پھر قافلہ ٹریا حاجیاں دا ہائے ہائے اے حاجی کے دے پچھے جا رہے نے آمینہ دے لال دے پچھے پچھے جا رہے نے حالت احرام بچ مقام ذوالحلیفہ تو قافلہ نکلیا رستے چ بہت سارے واقعات پیش آئے. حضرت ابو بکر صدیق نو اللہ نے بیٹا عطا کیتا رستے چ محمد بن ابی بکر جناب اسما بنت امیس دے پتن اطہر وچوں. نبی پاک علیہ السلام نے مسائل نفاس بیان کیتے. پھر عورتاں دے مسائل امہات المومنین ازواج مطہرات دے ذریعے نل سرکار نے صحابیات نو بیان کیتے. پھر گزر دیاں منزل با منزل طے کر دیاں سفر اگے ایک وادی آ گئی. آئے ہائے میں صدقے جامع مجمع الزوائد وچ امام حیثمی نقل کر دینے. نبیاں دے سردار نے مسکرا کے جناب ابو بکر صدیق نو پوچھیا یا ابا بکر ایو وادن ہادا اے ابو بکر اے وادی کیڑی ہے؟ اے دا مطلب ہے کہ سفر کوئی بھی ہوندا سی ابو بکر دل برد نال ہی ہوندے سن. حضرت ابو بکر صدیق نو حضور نے پوچھیا اے ابو بکر اے کیڑی وادی ہے؟ حضرت ابو بکر صدیق نے عرض کیتا آقا جی یہ میں نو یاد وادی عصفہ نے. سرکار کائنات نے مسکرا کے فرمایا ابو بکر تینوں اس وادی دی ایک گل ایک واقعہ سناواں. جی حضور سناؤ. فرمایا میں اپنی چشم ختم نبوت دے نال ویکھیا اے ملاحظہ فرمایا ہے کہ ایتھوں اللہ دے دو نبی حضرت صالح تے حضرت ہود علیہ السلام چٹے رنگ دیاں چادران دا احرام پا کے سرخ رنگ دیاں اونٹنیاں تے سوار اونا اونٹنیاں دیاں مہاراں کھجور دی چھال دیاں سن رسیاں دیاں. سرکار فرماندے نے ایتھوں دی لنگے نے لبیک اللہ
اللہم لبیک دیاں صداواں بلند کر دیاں سرکار کدھر نو گئے نے فرمایا یحجون بیت العتیق بیت اللہ دا حج کرن واسطے جا رہے سن عقیدے دی بات سنیو کوئی دیوبندی کوئی اہل حدیث ہوئے کوئی اہل تشیع وچوں ہوئے کوئی ٹینشن والی گل نہیں اگر واقع شاہ جی روند نہ مارو ایک گل سرکار نے آج دی بیان نہیں کی تھی یہ تے پرانا واقعہ مزارے دے سیگے استعمال کر کے یہ تے سرکار نے ماضی بعید دا واقعہ سنایا یہ دا مطلب ہے پھر تسی بھی من دے ہو کہ صدیاں پہلے ہون والے واقعات بھی سرکار اپنی اکھاں نال ویکھ تاجدار ختم جنہاں نو سمجھ نہیں آئی نیوی پا کے بیٹھ جاؤ جنہاں نو عقیدہ سمجھ وچ آیا ہے ہتھاں دے چنڈے بنا کے چھاتی دے ٹیل لا کے تاجدار ختم تاجدار ختم آہا میں قربان جاواں اگر تواڈی گل مان لئیے اے ماضی بعید دا قصہ ہووے تے پھر بھی ساڈا عقیدہ علم غیب سچا لیکن ایک گل قبلہ ماضی دی نہیں سرکار نے زمانہ حال دی بیان کی تھی پریزنٹ موجودہ زمانے دی حضور نے گل کی تھی سرور کائنات ارشاد فرمان دے پینے کہ میں صالح تے ہود علیہ السلام دوما نبیاں نو ویکھیا اونٹنیاں تے سوار ادھر نو گئے نے حج بیت اللہ واسطے تلبیہ دے نعرے مار دے گئے نے میں قربان جاواں قبلہ توجہ کریو سر اٹھائیو آج دی تقریر چ کچھ سبق لے کے جانا جے اے حضرت صالح تے ہود اے میرے نبی دے میلاد تو صدیاں پہلاں دے نبی نے محمد علی صاحب اے اس ٹائم قبراں وچ سن پتہ چلیا اللہ پاک نے نبیاں نو طاقت تے قوت دتی ہے او اپنیاں قبراں وچ روحاں تے جسماں دے نال زندہ ہوندے نے جتھے جان اللہ دی اجازت تے توفیق نال روحاں تے جسماں دے نال آ بھی سکدے نے جا بھی سکدے نے ہجے بھی نہیں میں پتراں دے ہتھاں تو قربان جاواں صدقے تھیواں او جے نبی جے ہر نبی اپنی قبر تے زندہ ہے تے جتھے چاہے آ جا سکدا ہے تے جے دے صدقے نبیاں نو نبوت دے ٹکٹ ملے نے محمد مر کے مٹی چ مل گیا لبیک تائیں تے کسے پرانے شاعر نے کیا کس قدر احمقانہ عقیدہ ہے یہ مر کے مٹی میں ہے مصطفیٰ مل گئے ایمان نال سوچو یار مسلک تو آڈا کوئی بھی ہے جے حضرت ہود تے حضرت جناب صالح علیہ السلام جے اے اپنی قبر چوں اللہ دے حکم نال حج کرن واسطے جا سکدے نے امتی تکلیف وچ ہووے آمنہ دا لال امتی دی غمخاری واسطے نہیں آ سکدا کس قدر احمقانہ عقیدہ ہے یہ مر کے مٹی میں ہے مصطفیٰ مل گئے کس قدر احمقانہ عقیدہ ہے یہ مر کے مٹی میں ہے مصطفیٰ مل گئے مصطفیٰ کی قسم ان کے چھو کر قدم موت بھی احمق زندگی بن گئی عالم حضرت فاضل بریلوی قدس سرہ العزیز نے بھی یکھیا ہے نا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے چھپ جانے والے نبیان دے شہنشاہ دا سفر پھر جاری ہو گیا کر دیا قبلہ گلاں بہتیاں دے وقت تھوڑا رہ گیا میرے والے ویکھیا ذرا مکہ شریف دیاں پہاڑیاں نظر آن لگ پئی حرم مکہ سرکار داخل ہو گئے میرے نبی دی اونٹنی قصوا یا قصوا نبی پاک دی ناقہ پہنچ گئی مسجد حرام دے دروازے تے سرکار نے اونٹنی کھڑی کی تھی نبوت و ختم نبوت والے قدم میرے نبی نے مکے دی دھرتی دلائے مکے دی سرزمین جھوم اٹھی ہوئے گے سرکار کائنات نے مسجد حرام دا دروازہ پار کیتا اور جدو
جدوں سامنے خانہ کعبہ شریف نظر آیا مسند شافعی جلد نمبر 2 صفحہ نمبر 250 اتے لکھیا ہے میرے نبی نے دعا منگی اللہم زد ھذا البیت تشریفا و تکریما و تعظیما و محابا اے اللہ اس گھر دیاں عزتاں وچ اضافہ فرما ایدیاں جلالتاں وچ اضافہ فرما ایدیاں حیبتاں وچ اضافہ فرما ایدیاں عظمتاں وچ اضافہ فرما ایدیاں رونقاں وچ اضافہ فرما وزد من حجہ او اعتمرہ وزد من حجہ او اعتمرہ تشریفا و تعظیما و تکریما و برا تو رب کولوں کی منگنا ہے سرکار نے کی منگیا ہے تیرے میرے واسطے عرض کیتا یا اللہ جیڑا خوش نصیب ایس گھر دا حج کرے یا عمرہ کرے مولا او دی وی عزت نو 4 چاند لگا دے مولا انہوں لمبی زندگی دے اودیاں نیکیاں وچ اضافہ فرما آباد رہو میرے پتروں تے میرے متروں تے میرے بزرگوں آج دی تقریر یادگار تقریر ہوئے گی انشاءاللہ میرے نبی پاک علیہ السلام دھیمے دھیمے قدم اٹھان دے ہوئے بے قرار تڑپ دے ہوئے دل دے نال خانہ کعبہ شریف دے کول آئے قبلہ کتنی مرتبہ چکر لائی دے خانہ کعبہ شریف دا طواف وچ 7 مرتبہ تے پہل کتھوں کری دیئے استلام حجر اسود تو یعنی 8 واری حجر اسود دا بوسہ لائی دے تے 7 واری چکر لائی دے خانہ کعبہ شریف دے سرکار آئے حجر اسود دے قریب بیٹے سر اٹھائیو زندگی جو پہلی مرتبہ دوسی یہ گلہ سنو گے سرور کائنات علیہ السلام نے اپنے مبارک تے گلابی گلابی ہونٹ حجر اسود دے اتے رکھ دیتے نبیان دے امام نے حجر اسود دا بوسہ لیا میں صدقے جاواں اوہ حجر اسود دا بوسہ میرے نبی نے لیا سر اٹھائیو پترو پندوری تک تے گوجرے تک چوم دے جاؤ گے اپنے اپنے پینڈ تک حافظ سب توجہ کرے جدو جا کے کوفتیاں نل تے مٹر گوشت نہ روٹی کھاؤ تے میں نو یاد کر کے دعا ضرور دینی جے صدقے جاواں جملہ بڑا بڑا دین لگا جنہوں سمجھ آئے کہ یہ بندہ میرے نال رل کے بولے گا صدقے جاواں مصطفیٰ پاک نے وحی جوہا والے گلابی ہونٹ حجر اسود تے رکھ دیتے میرے نبی نے حجر اسود نو چمیا اتاری صاحب بڑے دنہ بعد آئے سیر اٹھائے حجر اسود نو سرکار نے چمیا کیوں نہ چمن حجر اسود بھی تے سرکار نو چمدارے صدقے جامع جنہ چہریاں تے مسکراہٹ آ گئی میں انہ چہریاں دی رونق واسطے ہما تن گوش ہما تن محوے دعا رواں گا جڑے ہما تن گوش ہو کے سماعت پہ کر دینے صدقے جامع گل کولونی کر کے جاواں گا علامہ قاضی ثناء اللہ پانی پتی دی کتاب مستطاب تفسیر المظہری اٹھاؤ مکتبہ رشیدیہ پاکستان دا چھاپا کل جلدان 10 جلد نمبر 6 صفحہ نمبر 528 لکھ دے جدوں حضرت حلیمہ سعدیہ سرکار نو لے کے مکے جو نکلیاں قبیلہ بنو سعد بن بکر دا رخ کیتا تے جاندیاں خانہ کعبہ شریف دا طواف کرنے واسطے رکیاں طواف کرن لگیاں حجر اسود نو چمیاں تے دل چ خیال آیا اس ہاشمی شہزادے دے ہونٹ بھی قریب نہ کراں حجر اسود نو لاواں اس بچے نو شرف مل جائے گا حجر اسود دے استلام دا حلیمہ نو اجے پتہ نہیں سی اے دے صدقے تے حجر اسود نو عزتاں ملیاں نے صدقے جاواں آباد رہو ہن جملے تے اپنی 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 جذباتیت نو سنبھال کے بیٹھنا ذرا صدقے جاواں حضرت حلیمہ سعدیہ نے کوشش کی تھی میں سرکار نو قریب کراں علامہ پانی پتی نقل کر دینے فخارا جل حجر الاسود من مکانی حتی ساکا بوجہہ الکریم اس تو پہلے کہ حلیمہ سرکار نو حجر اسود دے قریب کر دیا حجر اسود دیوار خانہ کعبہ چو نکلیا محمد دے چہرے نو چمڑ لگ آباد رہی آباد رہیے شیر پڑھ لیے کتھے میں لکھئے جنوں چنے آئے کعبے دے میں مارنے
حجر اسود دی عظمت نو لکھاں سلام مل کے سارے فرما دیو جنوں چنے آئیں کعبے تے میں مارنے مل کے یار آباد رہیے قبلہ جنوں چنے آئیں کعبے تے میں مارنے حجر اسود دی جنوں چنے آئیں کعبے تے میں مارنے آباد رہیے حجر اسود دی عظمت نو لکھاں سلام نالے چمے آئیں نبیاں دے سردار نالے چمے آئیں نبیاں دے سردار نے حجر اسود دی عظمت نو لکھاں سلام مسکرا کے کہو نا اللہ سانو بار بار حجر اسود دا استلام کرن دیاں سعادتاں عطا فرمائے حجر اسود دی عظمت نو لکھاں سلام حجر اسود دی سلام حجر اسود دی عظمت نو لکھاں سلام حجر اسود دی رکھیا ہووے لکو کے خزینہ کوئی جی میں مندری چہندہ نگینہ کوئی نہ بولو اللہ تے ویکھ دائیے رکھیا ہووے لکو کے خزینہ کوئی رکھیا ہووے لکو کے خزینہ کہنے خزانے نو رکھیا ہووے لکو کے خزانہ کوئی رکھیا ہووے لکو کے خزینہ کوئی جی میں مندری چہندہ نگینہ کوئی ایمیں رکھیا کعبے دی دیوار نے حجر اسود دی عظمت نو لکھاں سلام حجر اسود دی عظمت نو لکھاں سلام حجر اسود دی سلام حجر اسود دی عظمت سلام حجر اسود دی قربان جاواں میرے نبی پاک علیہ السلام نے حجر اسود دا بوسا لیا کس طرح لیا سٹائل ویکھنا حضور دا انداز محبت ویکھنا سرکار نے اس پتھر نل پیار دا اظہار کنج کیتا سنن ابن ماجہ شریف دی حدیث مبارکہ نمبر 2945 ان ابن عمر رضی اللہ تعالی عنہما قال استقبل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحجر ثم وضع شفتیہ علیہ یبکی طویلا ثم التفت فإذا هو بعمر بن الخطاب یبکی فقال یا عمر ہا ہنا تسکب العبرات کما قال توجہ کریو ابن عمر کہندے نے میں ویکھیا حجۃ الوداع دے موقع تے نبی پاک علیہ السلام نے جدوں عمرہ کیتا نہ جاندے حضور نے حجر اسود تے اپنے ہونٹ رکھے کافی دیر میرے آقا نے ہونٹ اٹھائے ہی نہیں طویل دا مطلب سمجھ طویل مطلب لمبا کہندے نہیں کافی طویل وقت گزر گیا ہے کافی طویل ہو گیا ہے دورانیاں میں عربی چ لفظ طویل نو پنجابی چ ڈال دیتا ہے یعنی سرکار نے واوا دیر تک اپنے مبارک ہونٹ حجر اسود دے اتے رکھے تے میرے نبی یب کی روندے رہے اتھرو بہاندے رہے ثم التفت فإذا هو بعمر بن الخطاب میرے نبی نو آواز سنی رون دی سرکار
نے جدوں اٹھا کے چہرہ مبارک ویکھیا تے حضرت عمر ابن خطاب رو رہے سن. سرکار کائنات نے فرمایا یا عمر ہا ہنا تسکب العبرات, فرمایا عمر ایتھے آ کے رونا چاہیے کیونکہ اے جگہ اتھرو بہان والی, اے جگہ ہی اشک فشانی والی ہے, اے تھاں ہی رون والی ہے. نبی پاک بھی روئے, حضرت عمر بن خطاب تے صحابہ بھی روئے. نبیان دے شہنشاہ نے حجر اسود دا استلام کیتا, پھر خانہ کعبہ شریف دا طواف شروع ہو گیا. پہلے تینہ چکران وچ رمل کیتا. رمل دا مطلب تانوں پچھلے جمعے میں دسیا سی نا قبلہ, ایک باری پھر دسن لگا. رمل دا مطلب ہوندہ ہے تھوڑی چھاتی چوڑی کر کے نا ذرا پلوانہ طرح ٹرن نو. پہلے تینہ چکران جو سرکار دا حکم ہے کہ رمل کرو یعنی چھاتی چوڑی کر کے ترو. ایدی وجہ پتہ کی یہ آصف صاحب سر اٹھائیو, وجہ ایوے صلح حدیبیہ تو بعد اگلے سال سرکار جدوں صحابہ نو لے کے عمرہ کرن واسطے آئے نا دے مکے دے لوگ گلن گلے او مدینے دیاں فصلاں چ گوڈیاں کرن والے سا انہاں نو آوندا نہیں. دوسرا اے کرن گے طواف خانہ کعبہ, اے لڑن گے ساڈے نال. سرکار نے اپنے پورے صحابہ نو, کمزور صحابہ نو فرمایا چھاتیاں چوڑیاں کر کے ترو. اب پتہ لگے بتاں دیاں پوجا کرن والے انہاں بے غیرت کفار و مشرکین مکہ نو محمد دے غلام جسمانی اعتبار نال پاویں کمزور تے ماڑے ہی ہون پر جذبات انہاں دے جوان ہوندے نے. محمد دا نوکر پاویں بڈھا ہووے اسلام دی عزت واسطے جان دے بھی سکدا ہے, جان لے بھی سکدا ہے. توجہ ہے سارے دی, جڑے بندے محظوظ ہو رہے ہیں مٹھا جیا تے مٹھا جیا مسکرا کے بول چھڑن سبحان اللہ. حضور سرور عالم صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم نے باقی دے 4 چکر تیمی چالے پورے کیتے اور پھر سرور کائنات آگئے مقام ابراہیم تے. پچھلے جمعے چونکہ عنوانی ساڑھا مقام ابراہیم سی جنتی پتھر تسی سماعت فرما لیا. زائد صاحب یاد ہے تقریر پچھلے جمعے دی؟ اب میں کوئی سوال نہیں کرن لگا, ویسے پوچھ لیا کہ اگر یاد ہے تو پھر وضاحت دی لوڑ نہیں. ایتھے مقام ابراہیم تے جڑیاں 2 رکعتاں واجب الطواف نماز پڑھی دیاں نے نا, واجب الطواف یعنی ایدہ نام ہی دستا ہے کہ یہ نماز واجب ہے, لیکن مقام ابراہیم تے پڑھنا ضروری نہیں. مقام ابراہیم تے پڑھن دا حکم استحبابی ہے. ہاں اگر کوئی بندہ مقام ابراہیم تے پڑھے گا واجب بھی ادا ہو جائے گا, حسنین کریمین دے نانا جان سید کونین دی سنت بھی پوری ہو جائے گی. سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے 2 رکعتاں نماز ادا کیتی تے سرکار ملتزم تے آ گئے. خانہ کعبہ شریف دے عزتاں والے دروازے اور حجر اسود دے درمیان جڑی تھوڑی جی جگہ ہے انہوں ملتزم کیا جاندہ ہے. سرکار اتھے آ کے خانہ کعبہ شریف نل چمٹ گئے, لپٹ گئے. غلاف خانہ کعبہ شریف نل لپٹ کے سرکار روئے. صدقے جاواں اگر موقع ملے اللہ بار بار قسمتاں وچ حج اور بار بار عمرہ شریف دیاں سعادتاں عطا فرمائے. پھر ملتزم تے اگر پوسیبل ہو سکے کہ خانہ کعبہ شریف نل چمٹ کے ضرور رویو. اللہ پاک جل شانہ سانو یہ بار بار سعادتاں اور بار بار شرف عطا فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم نے پھر رخ کیتا آب زمزم شریف دے کھودا. سواد جنہوں آگے بندے بول دیں گے سبحان اللہ. نبیان دے سردار صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم آب زمزم دے کنویں دے کول آ گئے. حضور نے فرمایا صحابہ نو ڈول کٹ کے پیش کرو. ڈول کٹ کے پیش کیتا گیا. سرکار نے فرمایا اگر میں نو خطرہ نہ ہوندا, خدشہ نہ ہوندا, فکر نہ ہوندی کہ میری سنت بن جائے گی اور صحابہ ٹوٹ پین گے, ایک دوسرے دے زخمی ہوندہ خدشہ ہے, صحابہ بھیڑ اکٹھی کر دیں گے اور اپنے حصے دا پانی خود کٹ کے نوش کرن
چھڈن دی کوشش کرنگے ایتھے مڈ بھیڑ وچ جانا جا سکدیاں نے سرکار نے فرمایا اگر خطرہ نہ ہوندا تے میں خود ڈول کھچدا آب زمزم دا ڈول میں خود کھچدا الغرض سرکار دے صحابہ نے ڈول دتا کٹ کے سیرت حلبیہ وچ لکھی ہوئے میرے آقا کریم نے اپنے رخ نبوت نو چکایا ڈول دے اندر سرور کائنات نے پانی پیتا آب زمزم پیتا صحاح ستہ بخاری وچ لکھی ہوئے ہو وقائم سرکار کھلوتے سن نبی پاک نے کھلو کے آب زمزم پیتا سر اٹھائیو کئی بندے کہندے نے جی کھلو کے پانی پینا چاہیے آب زمزم تے تنہ کوٹاں دے بجائے ایک کوٹے ایک کوٹا لی گل کولوں بنائی ہے لوکاں نے تنہ کوٹاں چ پینا چاہیے لیکن کھلو کے پینا لی گل بخاری شریف وچ لکھی ہوئی ہے لیکن ہن آخر تسی دو تے دو چار ہوندے نے ساری دنیا سمجھ دی ہے تسی بھی سمجھ دے ہو قبلہ کوئی نہ کوئی وجہ تی ہوے گی سرکار نے جدو پانی جو پین دا حکم دیتا بہ کے تے نبی پاک علیہ السلام نے کھلو کے پانی دی اجازت نہیں دیتی پین دی لیکن آب زمزم خود سرکار نے کھلو کے کیوں پیتا ایک وجہ ایدی ایوے امام سیوطی لکھ دینے کہ لوکاں دا رش بڑا سی تھلے کیچڑ ہو چکے سی سرکار نے تھا کھلو کے پانی پیتا کہ رش نہ پہ جائے بندے زخمی نہ ہو جان اور دوسری وجہ ایسی نبی پاک علیہ السلام نے کھلو کے پانی تا پیتا تاکہ میری سنت بن جائے وجہ کی سی ملا علی کاری مرقات اندر بامب گل لکھ گئے کہندے نے اس واسطے وصول برکاتی ہی الہ جمیع الاعداء اور کھلو کے پانی تا پینا سنت ہے کھلو کے پیوانگے سر دیاں زلفاں تو لگ کے پیران دے ناخنہ تک اور بندہ مومن دے جسم دے ہر عضو تک آب زمزم دیاں برکتاں چھیتی چھیتی پہنچ جان گیاں اللہ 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 لا الہ الا اللہ محمد الرسول اللہ علیہ السلام قبلہ اگلی گل بڑی حیران کن بات ثابت ہوئے گی نبیان دے شہنشاہ نے لعاب دہن مبارک مکس کیتا پانی دے اندر کلی فرما کے زمزم دے کنویں وچ دوبارہ انڈیل دیتا او گویا میرے نبی دا ارادہ تے منشائے وے قیامت تک دے حاجی تے معتمر لوگ عمرہ تے حج کر واسطے آن والے قرب و جوار تو میرے امت جتھے آب زمزم پین گے تے لے کے جان گے وہ جتھے زمزم دیاں برکتاں لے جان گے مصطفیٰ دے لعاب دہن نبوت دیاں برکتاں بھی لے جان صدقے جامع حضور دی حدیث سرکار نے فرمایا آب زمزم شریف نو جیڑا بندہ جس نیت نل پیوے گا اللہ او دی نیت پوری کر دے گا اگر کوئی تشنہ لب پیوے گا او دی پیاس بجھ جائے گی اگر کوئی اشتہادہ مار یا بھوکا بندہ پیوے گا او دی اشتہادہ ازالہ ہو جائے گا او دی بھوک مٹ جائے گی فرمایا اگر کوئی بیمار بندہ پیوے گا او دی بیماری جڑ تو اکھڑ جائے گی تائیں تے پھر میں لکھے ہے کہ بھول جان گیاں ساریاں دواواں تو زمزم پی کے ویک بھول جان گیاں ساریاں دواواں کہ ویک بھول جان گیاں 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 ساریاں دواواں تو زمزم بھول جان گیاں ساریاں دواواں تو زمزم پی کے ویک بھول جان گیاں ساڈا بچہ ہے بیٹا ہے ساڈا مرید محمد حمزہ اے عثمان صاحب دا دوست ہے اس بچے دے والد گرامی بیمار نے اسپتال وچ نے اللہ پاک جل شانہ دی بارگاہ چ دعا کرنے مولا حاجیاں دے حج دا واسطہ ہی اور کائنات دے حاجیاں چ سب تو وڈے حاجی حجۃ الوداع دے لاڑے مصطفیٰ کریم دیاں زلفاں دا واسطہ ہی مولا حمزہ قادری سمیت سب دے والدین نو لمبی زندگی عطا فرما بھول جان گیاں ساریاں دواواں تو زمزم پی کے ویکھ مل جان گیاں نال شفاواں تو زمزم پی کے ویکھ مل جان گیاں تینوں شفاواں
کہ ویگ بھول جان گیا ساریاں دواواں امجد قادری دی والدہ بیمار نے اللہ پاک شفائے کامل عاجلہ عطا فرمائے پڑھو نا یار ٹھلے کیوں پہ گئے ہو جتے بڑا ٹائم پہ ہے تقریباً 21-22 منٹ پہ نے بھول جان گیا ساریاں دواواں کہ ویگ مل جانیاں نے تینو شفاواں کہ ویگ مل جانیاں نے تینو شفاواں تو زم ہر کھٹ اتے ملنا ہے تینو ثواب بڑا رب کولو ہر کھٹ اتے ملنا ہے تینو ثواب بڑا رب کولو مٹ جانیاں نے نال خطاواں نعرہ بار کے کبو نا تو زم پہ کہ ویک مٹ جان گیا نال خطاواں کہ ویگ بھول جان گیا ساریاں دواواں آباد رہیے محترم میں قربان جاواں نبیان دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم نے آب زمزم شریف پیتا سب صحابہ نے نوش کیتا اور حضور دا حکم ہے کہ رج کے آب زمزم پینا چاہیے سرور کائنات صفا مروہ پہاڑیاں تے آگئے سرکار کائنات نے سعی فرمائی اما حاجرہ دی سنت ادا کی تی آئے ہائے میں صدقے تے قربان جاواں حج ہے یادگاراں دا نام حجت الوداع سنن واسطے قرب و جوار تو تشریف لے آن والے مسلمان دوستو توجہ کرنا ذرا پھر نبی کریم علیہ السلام نے بعد از سعی صفا و مروہ احرام کھولیا نہیں بلکہ حضور حالت احرام وچی رہے اور جڑے دن بقایا سن چونکہ 24 یا 25 ذوالقعدہ نو قافلہ ٹریا سی مدینہ منورہ تو 10 دنوں دا سفر سی 4 یا 5 ذوالحج نو قافلہ پہنچ گیا سی مکہ المکرمہ صدقے جاواں باقی دے دن حضور نے گزارے وادی مکہ دے اندر پھر جدوں 8 ذوالحج شریف آئی سرکار نے میدان منا دا رخ کیتا پھر قبلہ 9 ذوالحج شریف آئی جملیاں تے غور کرے ذرا 9 ذوالحج شریف نو میدان عرفات وقوف عرفات میرے نبی دا خطبہ آج تک ایوان کائنات وچ باز گشت بن کے گونج رہے ہیں کون نہیں جاندہ میرے نبی نے خطبہ حجت الوداع وچ کی فرمایا زی ایوہ الناس اسمعو قولی اے لوگوں میری گل دھیان نل سن لے ذرا فرمایا سی فإنی لأرانی وإیاکم ان تجتمع فی هذا المجلس بعد آمی هذا ایس مجلس پاک دی اندر میں نہیں سمجھدا کہ اگلے سال دی نشستی چسی اکٹھے ہومانگے اور لوگوں اگلے سال توڑے جو بیشتر لوگ بفضل خدا ایتھے آکے حج دے مناسک ادا کرنگے پر توڑے نبی محمد مصطفیٰ علیہ السلام توڑے تو جدا ہو چکے ہونگے اور لوگوں جدائیاں دا ویلا قریب آگے آجے اسی پچھڑ جاواں گے تسی آؤ گے پر میں توڑے نال نہیں ہومانگا پر میری تعلیم میری تقریر باز گشت بن کے توڑیاں سماعتاں دی وادی وچ گونج دی روے گی حضور نے فرمایا ایوہ الناس ان اللہ یقولو لوگوں یاد رکھو اللہ قرآن وچ فرماندے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا لوگوں اسی توانو ایک مرد تے ایک عورت حوا تے آدم وچوں پیدا کیتے چودری بن کے دوجیاں نو کمی نہ سمجھے برادریاں دے تانے نہ دیوے وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُ اسی توانو برادریاں وچ
کنبیاں قبیلیاں چ فیملیاں چ تقسیم کیتا ہے تے دے وچ صرف شناخت ہے اے دے پیچھے دے پسے پردہ صرف تہاڈی آئیڈینٹیٹی شناخت ہو سکے ان اکرمکم عند اللہ اتقاکم، بے شک اللہ دے نزدیک سب تو بہتا تکریم والا بندہ عزت والا تے ہوئیے جڑا سب تو بہتا اللہ کو ڈرتا ہے۔ حضور دی تبلیغ سنیو، فرمایا لوگو کن کھول کے سن لو، لیس لی اعرابی جن لیس لی اعرابی جن علی اجمی جن ولا لی اجمی جن علی عربی جن فضلن ولا لی اسود علی ابید ولا لی ابید علی اسود فضلن الا بالتقوی۔ فرمایا کسے عربی نو اجمی تے اجمی نو عربی تے کوئی فوقیت حاصل نہیں، اور کوئی گھوڑا کالے ہوتے کوئی کالا گھوڑے ہوتے کوئی برتری نہیں رکھدا الا بالتقوی۔ اوے اللہ دے ہاں کوئی عزت والا ہے تے تقوی دی بنیاد تے عزت والا ہے۔ اوے ذات دا حبشی ہوئے نا بلال ہوئے صحابہ تھلے رہن کعبے دی چھت تے چڑھ کی اذان دے وے تے بنیاد تقوی ہندی ہے۔ آباد ربو آباد رہو میرے پترو تے میرے مترو۔ حضور دا خطبہ جاری ہے، فرمایا الناسو من آدم و آدم من ترابن۔ او لوگو چھوٹیاں وڈیاں لیاں گلاں ذہن چو کر دیو، فرمایا انسان سارے آدم وچوں نے تے آدم علیہ السلام مٹی وچوں نے۔ او مٹیوں میں تے کادا غرور تے کادا تکبر۔ تے میں پتر 4 مصرے تازے لکھ کے لے آیا، میں ساریاں دے نام کرن لگا۔ میں لکھیا ہے مٹی تو مٹی تو مٹی وچ جانا ہے۔ اپنے آپ نو مخاطب کر کے تسی بھی کہہ لو، زندگی اگر اس گل تے لے آندی تسی تے سمجھو کامیاب ہو گئے۔ مٹی تو مٹی تو مٹی وچ جانا ہے، کبو مٹی تو مٹی تو مٹی وچ مٹی تو مٹی تو مٹی وچ جانا ہے۔ اپنی عقیدتیاں دا بدلائی پانا ہے، کبو نا اپنی عقیدتیاں دا بدلائی پانا ہے۔ مٹی تو مٹی دو مٹی وچ جانا ہے، مٹی تو مٹی دو مٹی وچ جانا ہے، کبو مٹی تو مٹی دو مٹی وچ لال زہیرو دے نال تو پکیاں، لال زہیرو دے نال تو پکیاں، قبر چ سونے نے آن بچانا ہے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ہاں قبر چ سونے نے آن بچانا ہے۔ مٹی تو مٹی دو مٹی وچ آباد رہو میرے بزرگوں تے میرے پتروں تے میرے متروں۔ سرور کائنات نے عورتاں دے حقوق بیان کیتے، غلاماں دے حقوق بیان کیتے۔ فرمایا جو آپ کھاندے ہو اپنے نوکر نو بھی وہی کھلایا کرو، جو آپ پاندے ہو اپنے غلام اپنے ملازم نو بھی وہی پوایا کرو۔ صدقے جاواں میرے نبی پاک نے انسانیت آدمیت دے درس دیتے۔ پھر میرے نبی نے فرمایا
میں تواڈے درمیان دو چیزاں چھڈ کے چلنا، ایک میرا لیاندا ہویا اللہ دا قرآن، ایک میری سنت، اور دوسری روایت فرمایا ایک اللہ دا قرآن تے دوسرے میرے اہل بیت۔ فرمایا جنہ نے انہاں دا دامن گھٹ کے پھڑ لیا گمراہ نہیں ہو سکدے۔ سرکار کائنات نے خطبہ اختتام نلہم کنار فرمایا، مسکرا کے زلفاں لہرا کے قصبہ اونٹنی تے بیٹھ کے حضور نے پوچھیا صحابہ ہن دسو میں تواڈے تک اللہ دا دین پہنچا دیتا؟ جی سونیا پہنچا دیتا۔ آسمان ول ویکھ کے عرض کیتا یا اللہ گواہ رہی، اللہ پاک نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا والیاں آیتاں بھیج دیتیاں۔ صدقے جاواں پھر 10 ذوالحج شریف آ گیا وادی مینا دے اندر، آمینہ دے لال نے 100 اونٹنیاں منگوائیاں، 63 آپ ذبح کیتیاں، باقی دیاں مولا علی نو ذبح کرن لئی سونپ دیتیاں۔ ہن کلیجے تے ہاتھ رکھی پترو، زندگی چ پہلی مرتبہ تانوں اتنا مزہ آئے گا اور مکمل موضوع تسی حجۃ الوداع سماعت کر کے جاؤ گے۔ صدقے جاواں سنن ابی داؤد شریف وچ لکھیا ہویا ہے انہاں 63 اونٹنیاں جنہاں نو حضور نے چھری پھیری نا، انہاں چوں 6 یا 7 اونٹنیاں صحابہ کہندے نے حضور دے اگے کیتیاں گئیاں، قربا بی رسول اللہ علیہ الصلوۃ والسلام بدنات خمس او 6 سر اٹھائیو پڑھے لکھے لوگاں دی توجہ چاہواں گا۔ 6 یا 7 اونٹنیاں سرکار دے قریب ہوئیاں، فتفقنا یزدلفنا الیہ بی ایتہن یبداؤ۔ اوے 6 اونٹنیاں اگے ودیاں، انہاں نو لٹان دی پھڑن دی لوڑ نہیں پیندی۔ اے تسی اونٹ ذبح کرنا ہے نا کسے نے تے پورے محلے نو وقت پیا ہونا ہے۔ 6 اونٹنیاں اور مصطفیٰ پاک دے قدماں چاہ کے گھٹنیاں دے بال آپے چوک کے چھری دے تھلے اپنا گلا رکھ رہی ہیں۔ انہوں چاسا یہ بندے بول دیں سبحان اللہ۔ ابو داؤد شریف دی حدیث پڑھنے آن قبلہ ہن میں اعتراض جڑا تواڈے دل وچ ذہن وچ آیا او دا جواب دین لگا۔ وہابیاں دے عالم بہت بڑے عالم 1909 وچ انہاں دا وصال ہویا ہے۔ محترم المقام عزت ماب ویکھ لو، میں بیگانیاں دا نامی ادب نال لے رہا، تسی بھی ساڈے اماماں نو گالاں نہ کڈیا کرو، اسی تہاڈا کی بگاڑیا ہے۔ سمجھ بوجھ فہم و تفہیم آپو اپنی، تعلیم و تعلم اپنا۔ وہابیاں دے بہت بڑے عالم جنہاں دا نام ہے علامہ شمس الحق عظیم آبادی، 1909 وچ انہاں دی وفات ہوئی۔ حضرات گرامی انہاں دی کتاب عون المعبود شرح سنن ابی داؤد اے دی جلد نمبر 5 صفحہ نمبر 127 چھاپا بیروت دا، جیڑا دل چاہے جمعے تو بعد میں نو مل کے جائے، نالے قبلہ ٹینگ پلاواں گا، نالے کتاب سامنے رکھ کے زیارت کراواں گا۔ وہابیاں دا عالم علامہ طیبی دا ریفرنس دے کے لکھ دے پیا، کہندا ہے اونٹنیاں نو پتہ کی ہویا میرے کولوں پوچھ لو، کہندا ہے منتظراتم بیعجتہن الیہ لتبرک بیدی رسول اللہ فی نہرہن۔ ہر اونٹنی یہ چاندی ہے محمد دے ہاتھ دا تبرک پہلے منوں ملے، مصطفیٰ دی چھری تھلے گلا پہلے میں رکھاں۔ اوہ انج سمجھ لے اونٹنیاں زبانیں حال نر پئیاں کہندیاں نے، چھری محمد پھیرے تے ذبح ہو تو انکار کیڑا کافر کرے۔ سمجھ آیا مسئلہ؟ جے جان ماہی لوے تے انکار کرنے والا سچا عاشق نہیں ہوندا۔ جے چھری حضور دے ہاتھ پھیرن ذبح ہون تو انکار کون کرے؟ میں تھوڑیاں اکھاں دے اتھرواں تو صدقے میں سلیوٹ آف لو محبت دا سلام پیش کرنا، کیا بات ہے مسلمانہ دی۔ صدقے جاواں میرے محبوب نبی دے قدماں چ جان جاوے تے جان وارن تو انکار کیڑا کافر کرے۔ اسی واسطے دے پھر میں لکھیے آخری ویلے محمد دی زیارت ہووے۔
امجد قادری چنگ تو آن والا ساڈا بچہ مرید ایتھے کتے بیٹھا ہے، اے اکثر فرمائش کردا ہوندا ہے کہ مرشدہ شیر لازمی پڑھے، پتر تیرے نام کر رہے ہیں۔ آخری ویلے محمد دی زیارت ہووے، آخری ویلے آباد رہیے، اللہ رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے۔ آخری ویلے آخری ویلے محمد دی زیارت ہووے، جان قدماں وچ جے جاوے تے مزہ آ جاوے، میں صدقے جان قدماں وچ جے جاوے تے میں دید ماہی جے کراوے تے دید ماہی اے جنگلے دے نال لا کے پتر ڈگ نہ جائیو، چھوٹے چھوٹے بچے سرکار دے عشق وچ تڑپن والے انشاءاللہ او کوٹھیاں بنگلے تے سارے بناندے نے، پر مصطفیٰ دی نعت والی عزت کسے کسے نو مل دی ہے۔ اے بڑے ہو کے اپنی ماں نو پوچھیا نہیں کرنگے، اما سانو او پیر بڑا یاد آندا ہے جیڑا ممبر تے بیٹھ کے کہندا ہوندا سی، جان قدماں وچ جے جاوے تے دید ماہی جے آباد رہو قبلہ۔ پھر میرے نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں جانوراں دے گوشت وچوں ایک ایک بوٹی لے کے پکا لو، ایک ایک ٹکڑا لے کے پکایا گیا۔ سرکار کائنات نے خود گوشت تناول فرمایا تے شوربہ نوش جاں کیتا۔ پھر میرے نبی پاک علیہ السلام نے حجام نو بلایا تے حلق کروایا۔ حلق دا مطلب سمجھ دیو، قصر دا مطلب بھی سمجھ دیو، وہ جڑے نہیں سمجھے تو انہوں دس دینا۔ حلق کہندے نے اپنے پورے سر دے بال بعد از عمرہ یا بعد از حج اتار دینا، اور قصر یا تقصیر کہندے نے سر دے کم از کم چوتھائی حصے دے ایک انگلی دے پور دے برابر بال اتار دینا۔ عورتاں تے بہرحال اینی وے کسے بھی حالت چ او تے چوتھائی سر دا قصر ہی کروان گیاں، لیکن مرداں واسطے افضل فعل ہے کہ سر دے پورے بال اتار دین، یعنی حلق کروا دین۔ تسی کہو گے جی افضل علی دلیل صحیح بخاری دی حدیث نمبر 1728 پوری پڑھ کے سنا دے بھی ہے۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم اللہم اغفر للمحلقین قالوا یا رسول اللہ علیہ الصلاة والسلام وللمقصرین فقال اللہم اغفر للمحلقین قالوا وللمقصرین قالها ثلاثا قال وللمقصرین او کما قال۔ سرکار نے ہاتھ اٹھا کے دعا منگی، اے اللہ حلق کروان والیاں دی بخشش فرما۔ صحابہ تڑپ کے کہن لگے وللمقصرین، سونیاں قصر کرنا لیاں واسطے بھی دعا منگوا دیو، انہاں واسطے بھی بخشش دی دعا کر دیو، کیونکہ سونیاں جنہوں تسی کہہ دیتا نا اللہ بخش دے، وہ دی بخشش شک ہوئی نہیں سکدا۔ حضور نے پھر دعا ہوئی دہرائی۔ آباد رہو پتر، میں تواڈے والد گرامی واسطے بیٹے دعا کر دیتی ہے، بچہ مینوں فون کر کے روندا سی اج کہ میرے ابو دی طبیعت خراب ہے۔ پتر مینوں میں تانوں پہلے بھی دسنا ہونا، اپنے ماں باپ دے عشق وچ تڑپن والے بندے میرے آئیڈیل بندے نے، کیا بات ہے انہاں دی۔ میں مصطفیٰ پاک دے اس غلام نو ڈاڈا پسند کردا، میں آئیڈیلائز کرنا جڑا اپنے باپ دے اپنی ماں دے عشق وچ روے۔ صدقے جاواں کیونکہ ماپیاں دے غم وچ رونا میرے نبی دی سنت ہے۔ صدقے جاواں میرے آقا کریم علیہ السلام نے 3 مرتبہ محلقین واسطے دعا کی تھی، حلق کرن والیاں واسطے، پھر 4تھی مرتبہ صحابہ دے اسرار تے مقصرین دی مغفرت دی دعا کی تھی۔ میرے نبی پاک علیہ السلام نے حجام دے اگے اپنا سر انور کیتا، انہیں سجی سائیڈ تو بال مبارک اتار دیتے، میرے نبی نے صحابہ نو دیتے، فرمایا وانڈ دو، انہوں نے ایک ایک دو دو بال مبارک وانڈ لے۔ میں قربان جاواں مسلم شریف دی حدیث پڑھ رہی ہوں گا اپنے، سرکار نے اپنی کھبی سائیڈ تو سر مبارک دے بال زلفہ مبارکاں جدوں اتروائیاں۔ حضرت انس بن مالک دے سوتیلے باپ حضرت ام
سلمہ دے سیکنڈ ہسبینڈ سلیم دے سیکنڈ ہسبینڈ جناب ابو طلحہ نو بلایا جی سونیاں حکم ہوئے فرمایا اقسم ہو بین الناس اے لے لے لوکاں وچ ونڈ دے صدقے جاواں صحابہ کرام ایک ایک دو دو پال مبارک سرکار دے لے کے اپنے آپ نو خوش نصیب سمجھ دینے حضرت خالد بن ولید نو سرکار دی پیشانی دے پال ملے انہوں نے اپنی ٹوپی چ سلوا لے کسے نے پوچھیا خالد بن ولید ہر جنگ وچ فتح دے جھنڈے کاٹ جانا ہے کوئی خاص وجہ ہے رو کے خالد کہندا ہے اللہ دی قسم اے تے خالد بن ولید دی قوت دا کمال نہیں ہے میری ٹوپی وچ سیتے ہوئے محمد دیاں زلفاں دی برکت بلکہ میں کیڑی گل سناواں حجۃ الوداع والے سفر وچ حضور نے وضو کیتا صحاح ستہ وچ موجود ہے وضو دا بچیا ہویا پانی ابو ہریرہ تے جناب بلال حبشی لے کے باہر نکلے صحابہ کرام نو ونڈن لگے صحابہ کرام ایک دوسرے تو اگے ود کے پانی دے حصول نو ممکن بنان لگ پے ہن پانی تے وضو دا پانی کتنا کا ہو سکتا ہے تے 1.25 لاکھ صحابہ جنوں پانی مل گیا قمر زمان صاحب گپ نہیں حدیث دیاں کتاباں چوں انہیں پانی لے کے اپنے چہرے تے ملیا جنوں پانی نہ لبیا انہیں آ کے او دے چہرے تے ہاتھ لا کے تری لے کے اپنے چہرے تے مل لئی کیونکہ اے پانی عام پانی نہیں مصطفیٰ دے اذانو چھون والا پانی ہے صدقے جاواں مصطفیٰ پاک نے حج مکمل فرمایا پھر قبلہ جمریاں نو کنکریاں ماریاں پھر 11 ذوالحج تے 12 ذوالحج نو بھی کنکریاں ماریاں گئیاں پھر حجۃ الوداع تو بعد قربانی تو بعد جدو حلق کروایا پھر احرام کھول دیتا سی سرکار نے صدقے جاواں پھر قبلہ جدو حجۃ الوداع دا سارا معاملہ مکمل ہو گیا نبیاں دے شہنشاہ اپنے صحابہ نو نال لے کے واپس ٹرے واپسی تے ایک مقام آ گیا غدیر خم جنوں اے نام سن کے پتہ لگ گیا وہ بندہ سر اٹھائے میں کی کہنا چاہنا 1.25 لاکھ صحابہ نے اتھوں جدا ہونا ہے کسے نے شرق والنو جانا ہے کسے نے غرب والنو کسے نے شمال والنو کسے نے جنوب والنو صحابہ دی جانج وچ لاڑے نے آمینہ دے لال نے مولا علی مشکل کشادہ میرے دادا جی سرکار حیدر کرار دا ہاتھ مبارک پکڑیا بلند کر کے فرمایا لوگوں سن لو من کنت مولاہ فعلی مولاہ او جدا میں مولا ماں او دا علی مولا ہے صحابہ دی جانج وچوں ایک براتی اٹھیا حضرت عمر بن خطاب نبی پاک دے داماد نو سینے نہ لا کے متھا چوم کے کہنے بخ بخ لکا یبن ابی طالب اصبحت مولا یا مولا کل مسلمین اے علی ابن ابی طالب تو انو مبارک ہوئے آج تو بعد تسی ہر مسلمان دے بھی مولا خطاب دے بیٹے عمر ابن خطاب فاروق دے بھی مولا نعرہ حیدری نعرہ حیدری حیدر قبلہ بہت شکریہ ابو بکر صدیق دے غلام بیٹھے ہو اے کئی بندے کہندے نے حیدر حیدر کر دے ہو شیعہ تے نہیں ہو گئے میں سینہ چوڑا کر کے کہنا سانو علی علی کرن واسطے کسے غیر دی کاپی کرن دی لوڑ نہیں وہ سانو علی علی کرنا محمد دے صحابہ سکھا گئے نے تے میں لکھیا غلام آل سرور ہوں علی سے پیار کرتا ہوں غلام آل سرور ہوں علی سے پیار غلام آل سرور ہوں علی سے پیار کرتا ہوں صحابہ کا میں نوکر ہوں نعرہ مار کے کہو نا علی سے پیار کرتا ہوں علی سے پیار
علی سے پیار نبوت سے بھی ہے رشتہ ولایت سے بھی نسبت ہے محمد کا گداگر ہوں علی سے پیار علی سے پیار سینے دا زور لا کے علی سے پیار بھرے بازار میں اپنا عقیدہ کہہ رہا ہوں میں بھرے بازار میں اپنا عقیدہ کہہ رہا ہوں میں سگے صدیق اکبر ہوں علی سے پیار گیتا ہوں نعرہ مار کے علی سے پیار علی سے پیار ابو بکر عمر عثمان و علی دا منگتا بن کے گئے علی سے پیار علی سرکار کائنات واپس آئے نا تقریر مک چلی جی مقام ذوالحلیفہ تے پہنچے سرکار نے فرمایا اتھے رات گزارا گے رات گزار کے مدینہ شریف پھر وڑے صبح کیوں صحابہ کہندے نے سرکار نو اچھا نہیں سی لگدا کہ مدینہ شریف وچ انٹر ہوئیے تے رات دا ہونیرا ہوئے سرکار دن دے اجالیاں وچ چشمان ختم نبوت نال مدینے دے درو دیوار دا دیدار کرن دا ارادہ رکھ دے سن پھر قبلہ ذوالحج شریف گزریا خیر نل سن 11 ہجری آیا محرم گزریا سفر گزریا ربیع الاول آیا تے سرکار دا وصال با کمال ہو گیا یعنی اے نبی پاک علیہ السلام اللہ دے آخری نبی دا آخری حج مبارک سی جدا تسی واقعہ سماعت فرمایا ہے لو جی تقریر میری ختم ہو گئی اور مسجد دی انتظامیہ دی طرفوں اعلان ہے کہ عید الاضحیٰ اللہ پاک خیر نل وقت لے آئے کہ 7:30 بجے عید الاضحیٰ واجب نماز دی جماعت انشاءاللہ العزیز کھڑی ہو جائے گی تمام احباب وقت تے تشریف لے آئے ہو جڑے بندے دور و نزدیک تو تشریف لے آئے ہو ساڑی سب واسطے دعائے اللہ پاک سب نو بخیر و عافیت توڑی مقصودہ منازل تے توانو پہنچائے یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ